والعاقبة للمتقين والسلام على رسوله الكريم أما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا آمنت بالله صدق الله مولانا العظيم يا صاحب الجمال ويا سيد البشر من وجهك المنير لقد نبر القمر لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا بزرگ توئے قصہ مختصر گنج بخش فیض عالم فیض عالم فیض عالم فیض عالم مظہر نور خدا نور خدا نور خدا نا کسان را پیر کامل کاملان را رہنما ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاۃ والسلام علیکہ یا رال کے ذرا نا تھوڑ تھلی پا دیو پتہ لگ جائے میری سفر دی تھکن ساری اتر جائے تے کوئی بندہ خاموش نہ بیٹھے تسی ستے ستے لگ دیو بھی انج لگدا 20-25 راتاں تسی جاگیاں محفلاں پڑھ دیاں رال کے درود و سلام پڑھو صلاۃ و سلام جتھے چل رہا سی بڑا ہی سوہنا چل رہا سی اوتھے بن دیو کمال ساؤنڈ چلاندا بندہ جڑا میں خطبہ سوہنے طریقے نال گھما پھرا کے پڑھیا نا گلا میرا بڑا تھک گیا یہ ساؤنڈ والا بندہ کمال چلاندا ہے یہ اج مینوں چیک پیا کردا وے ایتھے کراں جتھے پڑھایا ہی کمال پڑھایا ہی میرا دل کردا جامع چشتیہ چوک میں جتھے جمعہ پڑھانا ہے ساؤنڈ والا میرے کول جاوے پر انہیں تھبے پیسے میرے کول ہے نہیں بھی میں ہر جمعے دیواں یہ اچھے لوگ نے بابا تساں درود و سلام پڑھو صلاۃ پڑھو نا مینوں آواز آوے ادھروں نہیں ہے صلاۃ و سلام علیکہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ کلمے دیوار سان میرا سلام ہوے کلمے
ذرا پتہ لگے جنت دے مالکان میرا سلام ہووے جنت جنت دے مالکان میرا غازی نو ویکھیا تے نہر فرات بالی غازی نو ویکھیا تے نہر فرات بالی نہر فرات بولی دل دل دے پیاسیاں میرا دل دل دے پیاسیاں ذرا ہاتھ کھڑے کر کے امام پاک نو سلام پیش کر لیے دل دل دے پیاسیاں میرا سلام ہووے دل نعرہ حیدری دل دل دے پیاسیاں میرا سلام ہووے کلمے دے وارثان میرا سلام ہووے پھلیاں نہیں جنانو وی سجدہ حسین والا پھلیاں نہیں جنانو وی سجدہ حسین والا نمازیان میرا سلام ہووے آج وعدہ کر کے اٹھا امام حسین دی طرح نماز نہیں چھڑی جی میں نے آخری باری سر سجدے وچ رکھ کے جان دیتی ہے نا نمازی پڑھ کے جانا ہے حسین ابن علی دی سیرت تے کردار دا عکس تے جمال ساڈے چہریاں تو ساڈے کردار تو نظر آنا چاہیے ہے بھولیا نہیں جنانو وی سجدہ حسین والا بھولیا نہیں جنانو وی سجدہ حسین والا سجدہ حسین والا نمازیان میرا سلام ہووے نمازیان میرا سلام ہووے رل کے نمازیان میرا سلام ہووے کلمے دے میرا دل کرتا ہے توڑے متھے چومنا یار ایڈا سونا پر دیو نا میں سرگوتے کتاب کر کے ہیں ماشاءاللہ رات بھی سرگوتے تے دن بھی سرگوتے تساں فیصلہ باد آلے ہو خطیب ہاتھ نہ چکے چکن تو پہلے ہی سبحان اللہ دی چھال پا دیں دیو ملک پورے دی ایسا مسجد ہے ویسی علامہ محمد علی رضوی صاحب براجمان نے ماشاءاللہ امام و خطیب نے انہاں دے ابا جی علامہ افضل رضوی صاحب بڑی پرانی گل ہے 25-28 سال پہلے یا 26 سال پہلے ایتھے ایک باری چوک چ بڑی دنیا سی یار میں تے خطاب کر کے گیا ادو میں بھی 23-24 سال دا ہی سی تے ماشاءاللہ اوہی ذوق ایتھے نظر آندا ہے اے ملک پورا سارا جدوں میں مخدومی مسجد خطیب ہوندا سا نا ایتھوں تے نصیر آباد تے مغل پور دے ہن تے او بھی میرے طرح بڈھے ہو گئے ہونے نے ماشاءاللہ میں تہاڈی عظمت نو سلام کراں تساں خطیب نو سننا بھی جان دیو دا دینا بھی جان دیو کلمے دے وارثان میرا سلام ہووے تھلے واجو کلمے دے سلام ہووے کلمے دے وارثان میرا سلام ہووے کلمے دے وارثان میرا سلام ہووے علامہ خطیب پاکستان جناب محمد علی رضوی صاحب دامت برکاتہ القدسیہ خطیب پاکستان عالم باعمل حضرت علامہ محمد افضل رضوی صاحب
جناب قاری القرا حافظ عمران صاحب عمران فخر سیالوی صاحب جملہ جی وقار سامعین کرام وقت دے دامن چ گنجائش نہیں بس جلدی دے نال مغرب دی اذان تو پہلے خطاب ختم کرنا ہے دعا کرنا اللہ میری حاضرین اپنی بارگاہ دے اندر درجہ قبولیت عطا فرمائے اللہ کریم نے فرمایا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا انما کلمہ حسر اے نبی دے گھر والے اللہ تے یہی چاہتا ہے اے نبی دے گھر والے اے نبی دے گھر والے اہل البیت بیت کہندے نو گھر اہل والے گھر والے نبی دے گھر والے تواڈے تو نجاست نو دور رکھے غلاظت نو دور رکھے گندگی نو دور رکھے اللہ ارادہ کردا ہے تے ارادہ ازلی ہوندا ہے ابدی ہوندا ہے پکا ارادہ ہوندا ہے ویطہرکم تطہیرا تے تانوں خوب ستھرا کر دے حدیث پاک کے چاہتا ہے اہل بیت دے فضائل تھوڑے جے پڑھاں تے شہادت ہے امام علی اکبر رات میں کال گئی لاہور تو اسی خطاب سننا شاہ جی تے امام علی اکبر میں کہا جی تسی مینوں اوتھے لاہور ہی سد لینا تے میں ایڈی تکلیف کاد لئی کیتی پر اس محرم دے اندر بیگم کوٹ تو اگے پیچھے گالاں آندیاں رہیاں بس میرے پروگرام پہلے ہی بک سن ہن اگلا 7 محرم پہلے 8 محرم پہلے سال پہلے جنہاں نے خاص دناں وچ خطابات کروانے ہوندے نا وہ پھر چونکہ پہلے بک ہو چکے ہوندے نے بہرحال آن والے سفر کر کے آن والے ایڈی دوروں کرایا بھر کے اتھے آن والے محفل پاک وچ بیٹھن والے اللہ سارے دا بیٹھنا اپنی بارگاہ وچ درجہ قبولیت عطا فرمائے اچھا اہل بیت دی شان حدیث پاک ہے عن ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم خیرکم لأہلی من بعدی یہ حدیث پاک امام حاکم نے اپنی مستدرک شریف دے اندر اور مسند ابو یعلا دے اندر اور اس کے علاوہ امام دہلوی نے بھی اس کو روایت کیتا امام حیثمی نے بھی مجمع الزوائد اندر اس حدیث پاک کو کوٹ کیتا جلدی نال ترجمہ بیان کرنا تے اگے چلنا ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ تو روایت ہے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا خیرکم لأہلی من بعدی تواڈے وچوں بہتر ہے کملی والیا کون بہتر ہے ساری دنیا کہندی میں چودھری میں بہتر میں ناظم میں بہتر میں علامہ میں بہتر اے سونا اے بہتر یہ دا قد اونچا ہے سونا یہ دیاں 7 فیکٹریاں اے سب تو بہتر نبی پاک علیہ السلام نے فرمایا خیرکم لأہلی من بعدی تواڈے وچوں بہتر ہوے جڑا میرے بعد میری اہل بیت واسطے بہتر ہے اگلی حدیث پاک عن عبد الرحمن ابن ابی لیلہ عن ابیہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا یؤمن عبد حتی اکون احب الیہ من نفسہ و اہلی احب الیہ من اہلہ و عطرتی احب الیہ من عطرتہ و ذاتی احب الیہ من ذاتہ نبی پاک علیہ السلام نے فرمایا امام طبرانی نے معجم الکبیر اندر حدیث پاک نے روایت کیتا اور معجم الاوسط اندر بھی حدیث پاک نے روایت کیتا اہل بیت دی شان پہ پڑھنا نبی دی زبان پہ پڑھنا نبی دے گھر والیاں دی گل نبی دی زبانی اونچی آکھو سبحان اللہ میرے آقا علیہ السلام نے فرمایا بندہ اونہ چر کامل مومن نہیں ہو سکدا اج کا دے واسطے بیٹھے ہیں ایمان سلامت لے جائیے نمازاں کا دے واسطے پڑھنے ہیں ایمان سلامت لے جائیے روزے کا دے واسطے رکھنے ہیں ایمان سلامت لے جائیے اج کا دے واسطے کرنے ہیں ایمان سلامت لے جائیے دعا منگیا یا اللہ ایمان سلامت لے جائیے ساڈا ایمان تے خاتمہ ہوئے اگر ایمان سلامت لے گئے تو پھر اے ساریاں عبادتاں ثواب ہے جے ایمان ہی نہ لے گئے روٹ ہی نہ ہوئی جڑ ہی نہ ہوئی بنیاد ہی نہ ہوئی تو پھر دنیا تے جننے بھی نیک اعمال نے سارے تباہ و برباد ہو گئے فرمایا لا یؤمن عبد حتی اکون احب الیہ من نفسہ تواڈے وچوں اونہ چر بندہ مومن کامل نہیں ہو سکدا جنہ چر میں مصطفیٰ اونوں اپنی جان نالوں زیادہ محبوب نہ ہو اس تو بعد فرمایا جنہ چر میری اہل بیت انہوں اپنی خاندان والے نالوں زیادہ پیاری نہ ہو جاوے بندہ مومن نہیں ہو سکتا جنہ چر اس بندے نو او دی اولاد نالوں ود کے میری اولاد پیاری نہ ہوئے بندہ مومن نہیں ہو سکتا کنے آکھیا ساڈے نبی کریم علیہ السلام نے اور جنہ چر انہوں اپنی ذات نالوں ود کے مصطفیٰ دی ذات پیاری نہ ہوئے بندہ مومن نہیں ہو سکتا اے لفظاں تے غور کرو نفس ہی عطرت ہی ذات ہی اہل ہی جدو اہل بیت دی گل ہوئی تو پھر عطرت دی گل کیوں ہوئی اہل بیت کل سی آل علی دی بھی گل سی آل عباس دی بھی گل سی آل جعفر دی بھی گل سی آل عقیل دی بھی گل سی آل حارث دی بھی گل سی اے نبی دے سارے قرابت آ کر آگے لیکن وچوں پھر آپ نے اپنی اولاد دی وکری گل کیتی فرمایا میری اولاد نال بھی جنہ چر اپنی اولاد نال ود کے پیار نہ کرے تو مومن نہیں ہو سکتا ایک پاسے اپنی جان دی گل کیتی جان نالوں زیادہ مصطفیٰ دی جان نال پیار کرے نہ کرے تے مومن نہیں دوجے پاسے ذات دی گل کر دی ذات ہی
نفس ہی تے ذات ہی، جان وچ تے ذات وچ فرق ہی ہے. جان دا تعلق ہے باطن دے نال تے ذات دا تعلق ہے پوری شخصیت، کردار، صورت، سیرت، چلنا پھرنا ٹرنا. میرے نبی نے فرمایا پورے دا پورا سر تو پیراں تائیں جنہ چر مصطفیٰ تے مصطفیٰ دی یال تو صدقے نہ کریں. اپنی یال بھی، اپنی اولاد بھی، اپنی اہل بیت بھی، اپنی جان بھی، اپنی ذات بھی، اُنہ چر بندہ مومن نہیں ہو سکتا. تے میں پوچھنا وا جنہ نے کربلا دے اندر حسین ابن علی نو، مصطفیٰ دی اہل بیت نو، مصطفیٰ دی اہل بیت نو، مصطفیٰ دے دوترے نو، حسین ابن علی نو، علی دے پتر نو، زہرا دے جائے نو جنہ اوتھے شہید کیتا تے اذیت دتی تے تکلیفاں دتیاں، او کیڑی جگہ تے اپنے نو رکھ کے سوچدے نے، گلاں کردے نے تے لوکی انہاں دے بارے گلاں کردے نے. ویکھو جی انہاں دا ایمان ہے کہ نہیں، انہاں تے لعنت بھیجنی چاہیے کہ نہیں بھیجنی چاہیے. ویکھو جی انہاں نو کافر آکھیے کہ نہ آکھیے. میرے مصطفیٰ کریم نے آکھا ایمان سلامتی تاں ہے کہ میری اہل بیت تو اپنی اہل بیت وار دیویں. انہاں دسو یزیدیاں نے اپنا خان نبی دی خاندان تو واریا ہے یا نبی دے خاندان نو شہید کیتا ہے؟ دسو نا. انہاں اپنی جان واری نہیں واری، انہاں اپنے خاندان نو نبی دے خاندان تے واریا نہیں، انہاں تے نبی دے خاندان نو شہید کر دیتا. تے چیخ چیخ کے کربلا دیاں شہادتاں دنیا نو دسدیاں نے جنہ لوکاں نے حسین ابن علی تے تیر چلائے، امام علی اصغر تے تیر چلائے، اونا محمد تے تیر چلائے، عباس علمدار تے تیر چلائے. ایک کربلا چ جنیاں شہادتاں نبی دے خان وعدے دیاں ہوئیاں، خاندان نبوت دیاں ہوئیاں تے جنہ دی وجہ نال ہوئیاں. اونا مصطفیٰ نو بھی اذیت دتی، اونا نے آل نو بھی اذیت دتی. نہ اونا دا ایتھے ایمان ہے، نہ اونا دی قبر رہ گئی، نہ اونا دی حشر رہ گئی. ہاں چیخا ہے جس کی ضرب سے ہر دار کا یزید، چیخا ہے جس کی ضرب سے ہر دار کا، ہر دار کا یزید، چیخا ہے جس کی ضرب سے ہر دار کا، سوشل میڈیا تے او یزید نو اپنا پیو منن والے چیخاں پہ مار دینے. ارے چیخا ہے جس کی ضرب سے ہر دار کا یزید، چیخا ہے جس کی ضرب سے ہر دار کا یزید. ایسا بنایا رب نے نشانہ حسین، ایسا بنایا رب نے نشانہ. اور دیکھو نا تسے گل نہیں سمجھے، میں شہادت پڑھنی پریشان نہ، میرے پتہ جڑے بندے میں سنن آندے نے او واقعہ کربلا سنن واسطے ہوندے نے. انشاءاللہ میں شروع کرن لگا. میں تانوں یہ گل دسی ہے بھئی یزید نو اج بھی لعنتاں پیندیاں نے تے پیندیاں رہن گیاں، او تے حواریاں نو پیندیاں نے تے پیندیاں رہن گیاں. تینوں یزید مبارک، سانو حسین مبارک، کڑکے دی چوٹ تے بابا کے تحل میرا تے بابا علی ہے، مینوں کہلن دے یار اسی مصطفیٰ دے نال کھلواں گے، تو یزید دے نال کھلو. حشر میدان ہوئے گا تے ترکڑی تے عمل تلدے ہون گے. اوے مصطفیٰ دے دشمناں دے اج بھی لعنتاں اودن بھی وسن گیاں. مصطفیٰ والے سدھے جھومتے جنت جاندے. چیخا ہے جس کی ضرب سے ہر دا. میری گل اتھے ہی ہے، تانوں پڑھانا تو پھر اگے شہادت شروع کرنی ہے. ہاں چیخا ہے جس کی ضرب سے ہر دار کا. آواز آوے نا یزید دی ہوتے اسی انہوں کڑا انہوں چنگا سمجھ کے بولنا، پر یزید دا نا تے ہائی لائٹ کریے ساڈے پیدا ہونے والے نویں بچیاں تک میسج جائے. ہاں چیخا ہے جس کی ضرب سے ہر دار کا یزید، چیخا ہے
الانبیاء دے غلام تیرے تے میرے نبی نے فرمایا بخاری شریف دی حدیث پاک لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین سبحان اللہ کھو نہیں مسجد سجے والے تے کھبے والے اچھی ساری آکھو سبحان اللہ امام الانبیاء دے غلام میرے نبی نے فرمایا اگلی حدیث پاک بخاری شریف دی امام الانبیاء دے غلاموں تیرے تے میرے نبی نے فرمایا لا یؤمن احدکم اگلی حدیث پاک الگ بیان پیا کرنا تواڈے وچوں بندہ مومن نہیں ہو سکدا جنہ چر میں مصطفی او دا محبوب نہ ہو جاواں او دے ماں باپ تو ود کے او دی اولاد تو ود کے والناس اجمعین ساری کائنات نالوں ود کے میں مصطفیٰ جنہ چر او دا محبوب نہ بن جاواں یعنی جدو تقابل دی صورت بن جائے ایک پاسے میں ہواں دوجے پاسے او دی اپنی جان ہوئے ایک پاسے میں ہواں ایک پاسے والدین ہون ایک پاسے میں ہواں ایک پاسے اولاد ہوئے ایک پاسے میں مصطفیٰ ہواں ایک پاسے سارے حسین جمیل اے دنیا دے لمبے چوڑے قداں کاٹھاں والے تیرے رشتہ دار ہون تقابل کرنا ہوئے ایک رکھنا ہوئے ایک چھڑنا ہوئے میرے محبوب نے معیار دیتا ایمان دا سٹینڈرڈ دیتا ہر بندہ تواڈے وچوں کہندا میں مومن ہوں میں بھی کہنا میں مومن ہوں میرے نبی نے فرمایا میں دساں کیڑا کیڑا بندہ مومن ہے مومن ہوے گا جنوں مدینے دا چن دسے گا بندہ مومن ہے کملی والا کیڑا بندہ مومن ہے آپ نے سٹینڈرڈ دس دیتا پتہ لگیا جنہ چر اپنے ماں پیو اولاد ساری کائنات نال ود کے نبی نال پیار نہ کرے بندہ مومن نہیں ہو سکدا اگلی حدیث پاک نال رکھ تے معنی سمجھ ہن تینوں اے دا رزلٹ دین لگا میرے نبی نے فرمایا حسین منی وانا من حسین نہیں آپ پچھلے بندے میں نہ روند مار جان جڑے منڈے نے نہ روند مار دین جڑے بابے بزرگ نے سارے میرے نال نے پتہ نہیں کہ ایج فیکٹر ہوندا منڈے کہندے نے منڈیاں واری اسی سبحان اللہ آکھنی اور جدوں 20 سال پہلے میں بھی نواں منڈا سی کان تے ہاتھ رکھ کے واہ شیر شور تے مائیے ٹپے پڑھدا سا ہن سمجھ آ گئی ہے لوکاں نوں میسج بھی دینا مر جانا قبر تے حشر تے جواب بھی دینا جا کے آکھو سبحان اللہ جنہ چر ساری کائنات نال ود کے نبی نال پیار نہ کریں اونا چر مومن نہیں نبی کہندا حسین منی حسین میرے وچوں میں حسین وچوں ہاں ہن مانا کی بنیا جنہ چر ساری کائنات نال ود کے اے حسین ابن علی نال پیار نہ کر لویں اونا چر تیرا ایمان کامل نہیں ہو سکدا نبی کا گھرانہ بڑی شان ٹائم دے نال چلنا وقت تھوڑا ہے نبی کا گھرانہ بڑی شان نبی کا گھرانہ بس ایہو شعر پڑھنا تو شہادت شروع کرنے لگا تو تساں افسوس سے پہلے بیٹھے ہو رل کے میں نہ پڑھ لو ماحول گرما لیا ایک باری پھر نبی کا گھرانہ بڑی شان والا جڑا جڑا بندہ تے ہے سارے ایمان رکھن والے نبی کا گھرانہ بڑی شان والا نبی کا گھرانہ بڑی شان قل اسألكم علیہ اجرا الا المودۃ فی القربى تھوڑی کٹ کر دیتی ہے نبی کا گھرانہ بڑی شان بڑی شان والا بڑی شان والا
آستانہ بڑی شان والا ہے یہ آستانہ بڑی شان امام الانبیاء دے غلام و اہل بیت دیاں عظمتاں سنن والے ہو جدو اہل بیت دے شہزادے خیمیاں دے اندر ٹر گئے نے میرے امام دے شہزادے سارے شہادتاں پیش پہ کر دے نے امام پاک نے جس ویلے تیاری فرما لئیے امام علی اکبر میرے امام دے قریب آ جاندے نے آ کے عرض کر دے نے یا امام علی اکبر نو جا لین دیو مینوں جا لین دیو کربلا دے میدان جنگ دے اندر میں شہادت دا رتبہ حاصل کرنا چاہنا میں شہادت دے درجے تے فائز ہونا چاہنا میرے امام فرمایا شہزادیا میں چاہنا میں اپنی آنکھاں دے سامنے تینوں طرفدار نہیں ویکھنا چاہنا وے شہزادیا میں تینوں اپنی آنکھاں دے سامنے لوڈ بجلی دا کام میں پکھے کام چل رہے ہیں لیکن سٹیبلائزر رکھنا چلاؤ شہادت مینوں پڑھانی ہے شہزادہ علی اکبر جس ویلے میرے امام دے قریب آ جاندے نے عرض کردے نے یا امام جویں تساں نہیں اپنی آنکھاں دے سامنے علی اکبر نو تڑپدا ویکھ سکدے ایویں میں وی اپنی آنکھاں دے سامنے ضعیف باپ تڑپدا کربلا دے میدان وچ نہیں ویکھ سکدا میرے امام پاک نے فرمایا شہزادہ تینوں تیری پھپھی سیدہ زینب نے پالیا ہے جا جا کے اپنی پھپھی کو اجازت لے لے سیدہ زینب دے قریب آ گئے حضرت علی اکبر امام علی اکبر سیدہ زینب دے قریب آ جاندے نے سیدہ اجازت عطا فرما دیو میں جا کے اپنی اللہ دے رستے وچ قربانی پیش کر دیاں او دی آن رہ جائے او دی شان رہ جائے لٹی جاوے پاویں چوک حسین دی پر زندہ نانے دا اسلام رہ جائے امام علی اکبر تیاری کر لئیے سیدہ زینب نے تیاری کروا دیتی ہے امام علی اکبر تیاری کر لئی جدو تیاری کر کے شہزادہ گھوڑے تے سوار ہون لگا امام زین العابدین نال پیار کیتا نکاحت کمزوری ہے بیمار نے امام زین العابدین لیٹے ہوئے نے اٹھ نہ سکے تے سینے تے سر رکھ دیتا پیار کیتا یا آخری واری گلاں کر لئیوں امام علی اصغر دا چولہا چلایا بڑے پیار نال محبت نال آخری گلاں کیتیاں نے سیدہ سکینہ نو سینے نال لایا ویر نے اپنی بہن نال 8-9 سال دی ہمشیرہ سیدہ سکینہ نال پیار کیتا محبت کیتی دلاسا دیتا اے پھپھی زینب نو سلام کیتا اے بی بی شہربانو نو سلام کیتا ام عشاق نو سلام کیتا تیار ہو کے جدو گھوڑے تے سوار ہو کے سیدہ سکینہ دوڑ کے آ کے ویر دا رستہ رک لیا اے وے ویرا جدو ویر دولے بندے نے بہنا واگ پھڑائی لیندیاں نے اج شہزادہ بن کے میں سونے نو ویکھنا ہے میرا ویر جاندا ہے پیا بہنا دے بڑے مان تران ہوندے نے ویراں دے نال پیار کردیاں نے ویراں نو دولہا بناندیاں نے حضرات ذی وقار 10 محرم دا دن نے جمعۃ المبارک دا دن نے اج وی 10 محرم ہے جمعۃ المبارک دا دن نے گرمی زوراں تے وے لیکن او ٹبے نے ریت دے جدوں میرے امام دا خان وعدہ اوتھے 3 دن دے دریائے سیدی ہویاں سب دیاں خشک زباناں پھر بھی ود ود جانا دتیاں ان غازی شیر جوانا امام علی اکبر جسلے تیار ہو گئے گھوڑے تے سوار ہو گئے سیدہ سکینہ عرض کر دیاں نے وے ویر امام دی اکھاں چوں ہنجواں دی چڑی لگ گئی چند قطرے ڈگے شہزادہ علی اکبر دے جس ویلے سکینہ ہمشیرہ نے ویکھیا عرض کیتی ویر کیے فرمایا کربلا دے اس میدان اندر ویر والوں ہوئی تحفہ آخری قبول کر لئی بہنا نو لاڈ لڈاؤنا لیو امام دا پتر چل پیندا ہے شہزادہ علی اکبر میدان جنگ اندر ٹر جاندے نے او نہ ویکھیا ہے میں دساں شہزادہ علی اکبر کون ہے شبیہ مصطفیٰ ہے ترجمان شکل مصطفیٰ ہے میرے نبی دے ہم شکل سن جدوں صحابہ نو تے امام حسین نو جدوں دل کردا سی نا نبی دا چہرہ ویکھیے تے شہزادہ علی اکبر دے سامنے آ کے حسین ابن علی دے شہزادے دا حسن و جمال ویکھ لیا کردے لوگوں جدو شہزادہ علی اکبر باہر جدو بازار وچ نکل دے لوگوں چھتاں تے
تے چڑھ کے لوگ چھپ چھپ کے شہزادے دا حسن و جمال ویکھدے شہزادہ بولدا سی میرے نبی ورگا شہزادے دا جمال سی میرے نبی ورگا ہم شکل مصطفیٰ جدو میدان جنگ اندر جاندا ہے او میرے امام علی اکبر دا چہرہ ویکھ کے بولے کون آیا ہے اے علی دا پوتا آیا ہے فاتح خیبر دے نظارے وکھا دے گا اے حسین دا پتر آیا ہے اے نوجوان آیا ہے حضرات ذی وقار تاریخ کربلا اندر اختلافات ہو سکتے نے پر یہ مطلب یہ نہیں کہ کربلا دے شہیدان دی شہادت دا تذکرہ ہی نہ کیتا جائے روایات اندر اختلافات ہو سکتے نے پر ایک گل ایسی متفقہ ہے میرا پیر حسین شہید ہویا ہے تے میرے پیر دا پورا خاندان شہید ہویا ہے تو چھڑ دے گھوڑیاں دیاں گلاں کرنیاں اونٹاں دیاں گلاں کرنیاں پانی ہے سی یا نہیں ہے گلاں کرنیاں اے واقعہ کربلا دی آزمائش تے امتحانات نو نبی دی اہل بیت دی آزمائشاں نو متنازع نہ بنا بس تو میرے امام دے صبر دیاں گلاں کریا کر امام علی اکبر جدو میدان جنگ اندر گئے انہاں ویکھیا کون علی اکبر ہے نام میرا دادا مرتضیٰ میرا سخی لجپال کا بیٹا ہوں اے نانا مصطفیٰ میرا شبیہ مصطفیٰ کہتے ہیں مجھ کو سب جہاں والے زمین والے فلک والے مکانوں لا مکان والے امام علی اکبر جدو میدان جنگ اندر چلے گئے کسی نے جرت پیدا نہیں ہوندی آکھو گے 22,000 دا لشکر جرار جرت کیوں پیدا نہیں ہوندی حسین دا پتر علی دا پوتا ہے مولا علیوں نے جنہیں خیبر دا دروازہ پٹ کے دے ماریا سی انہاں دیاں رگاں وچ علی شیر خدا دا خون موجود ہے اے خاندان نبوی دے شہزادے نے نوجوان نے جنگی مہارت بھی جان دے نے اے لوگو اے جنگی مہارت بھی جان دے نے شہزادہ علی اکبر جس ویلے لڑدیاں تھک جاندے نے امام نے گھوڑے دا رخ واپس خیمیاں ول کیتا میرے امام پاک حسین ابن علی نے پوچھیا وے پترا مڑ کے واپس آ گیا ہے عرض کیتی ابو جی تریایا واں پیاسا واں کہ چند قطرے پانی دے مل جان اجے نہ یزیدی لئی نانو میں دس دیواں کہ علی دا پوتا آ گیا ہے علی دا پوتا آ گیا ہے فاتح خیبر دے نظارے انہاں نوں وکھا دیواں میرے امام پاک نے امام علی اکبر اپنے نوجوان پتر نوں اپنے قریب کر لیا منبر تے بیٹھ کے بیان کرنا سوکھا ہے بیٹھ کے سننا سوکھا ہے جوان پتراں نوں گھوڑے تے سوار کر کے کربلا دے میدان جنگ اندر بھیجنا اے میرے نبی دے دوترے دا کمال ہے اے پہاڑاں جنہ جگرا چاہیدا وے میرے امام پاک جس ویلے میدان جنگ اندر نے لڑدیاں تھک کے واپس آ جاندے نے امام علی مقام تو پانی دا مطالبہ کردے نے حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ نواسہ رسول نے اپنی زبان شہزادہ علی اکبر دے منہ وچ دے دتی شہزادہ چوسن لگ پیا فرمایا شہزادہ اس زبان تے مصطفیٰ دی کٹی لوابے دہن مس ہو جائے اے چوسے گا تینوں سکون آ جائے گا شہزادہ علی اکبر نے اپنے امام اپنے ابا جی دی زبان نو چوسیا کچھ سیٹسفیکشن نصیب ہوئی گھوڑے تے سوار ہوئے باپ آکھیا وے پترا جا تے جا کے انہاں نوں علی شیر خدا دے خان دی خاندان دی پہچان کروایا علی دے خاندان دی شناخت کروایا پھر جا کے لڑدیاں تھک گئے جدو واپس مڑ کے آئے میرے امام پوچھیا شہزادہ پھر آ گیا ہے عرض کیتی ابو جی خلق خشک ہو گیا ہے خلق خشک ہو گیا ہے پین واسطے پانی نہیں چند قطرے پانی دے مل سکتے نے میرے امام فرمایا بے شہزادیا آج امتحان دا ویلا ہے آج آزمائش دا ویلا ہے آج انج دسنا ہے لوگاں نوں حسین اللہ دی رضا تے راضی ہے تے صابر بن کے صبر دا نمونہ بن کے لوکاں دے سامنے آنا ہے اپنے ایمان نال دسو منبع ولایت دا پتر ہوے ٹھڈا مار دیندے کربلا وچوں پانی دے چشمے جاری ہو جاندے مصطفیٰ دے موڈیاں تے کھیڈن والا ہے عام بندہ نہیں صحابی رسول بھی ہے جگر گوشہ بطول بھی ہے نواسہ رسول بھی ہے
مار دیندے چاہ اتھوں بھی اتھوں چشمے نکل آندے میرا امام چاہتا تے حوض کوثر دے پانی بھی آ جاندے لیکن اللہ دی رضا تے راضی ہوئے اللہ دی رضا تے راضی ہوئے کربلا دیاں شہادتاں دیاں خبراں میرے امام الانبیاء پہلے دتیاں ہوئیاں سن میرے پیر حسین اللہ دی رضا تے راضی ہو گئے صابر تے شاکر بن گئے زبان تے کوئی بھی کلمہ شکر نہ لے آندا اللہ دی رضا تے راضی ہو گئے فرمایا علی اکبر پتری پانی دا مطالبہ کرنا ہے اج اللہ دے رستے وچ جان قربان کرنی ہے بے شہزاد آیا ہوے تیری دادی زہرا حوض کوثر دے جام لے کے کھلوتی ہوئی ہے بے شہزاد آیا تیری دادی زہرا حوض کوثر دے جام لے کے کھلوتی ہوئی ہے او ویکھ بابا علی تیرا انتظار پہ کر دینے مصطفیٰ کریم تیرا انتظار پہ کر دینے جدو یہ گلاں ہوئیاں شہزادہ گھوڑے تے سوار ہو گیا طارق بن شیش نو موصل دی حکومت دا لالچ دیتا لالچ دے کے شہزادہ علی اکبر نو شہید کرنے واسطے عمر بن سعد نے آرڈر دیتا طارق بن شیش آیا امام علی اکبر دے سامنے ٹھہر نہ سکیا واصل جہنم ہو کے چلا گیا او دا ایک پتر پھر آیا بدلہ لین واسطے وہ بھی واصل جہنم کر دیتا پھر دوجا پتر آیا پھر وہ بھی واصل جہنم کر دیتا بس یارو شہزادہ تھک گیا ظالمانے حسین ابن علی دے پتر نو علی دے پوتے نو نرگے وچ لے لے آئے تیراں دی بارش کرنا شروع کر دیتی تیراں والیاں نے تیراں دی بارش کرنی شروع کر دیتی بھالیاں والیاں نے بھالے مارنے شروع کر دیتے نیزیاں دیاں انیاں لے کے سدیاں میرے امام علی اکبر ول کر لیاں نے شہزادہ لڑکھڑا کے زمین کربلا والا جاندا ہے سیدہ سکینہ اوے میرے امام دی تی خیمیاں دے دروازے تے کھلو کے اپنے ویر دا رستہ پئی ویندی ہے ہنے میرا ویر مڑ کے آ جائے گا ہنے میرا شہزادہ مڑ کے آ جائے گا جدو امام علی اکبر یار میدان جنگ اندر کربلا دے میدان اندر ڈگ جاندے نے آواز دیتی حسین آ کے اپنے شہزادے نو اٹھا لے امام حسین اپنے خیمے تو نکلے گھوڑے تے سوار ہو گئے جدو گھوڑا دوڑا کے میدان جنگ اندر گئے شہزادہ نظری نہیں پیا جاندا آکھیا وے پتر کتھے میں ابو جی مینوں سنبھالیا جے کدھروں آواز آندی ہے امام ادھر جاندے نے شہزادہ نظر نہیں آندا لوگو یزیدی میرے امام دے پتر دے اتے جسم دے اتے لاش دے اتے اجے جان لباں تے آئی ہوئی ہے امام دا بیٹا شہید نہیں ہویا اجے آخری ساہ لیندے نے پہ گھوڑیاں دیاں ٹاپاں تے سما نال امام دے جوان پتر نو لتاڑیا جا رہا وے روندیا جا رہا وے شہزادے دے جسم نو گھسیٹیا جا رہا وے انہاں یزیدیاں دے دل دی اگ ٹھنڈی نہیں ہوئی فرمایا وے پتر کتھے میں عرض کیتی ابو جی مینوں سنبھالیا جے ظالم گھوڑیاں دیاں سما دے نال میری لاش نو پہ روند دے نے میرے امام نے جدو تلوار ہوا وچ لہرائی ہے فرمایا ظالموں وڈے وڈے دشمناں دیاں دشمنیاں آخری ویلے مک جاندیاں نے میرے پتر دی جان لباں تے آئی ہوئی ہے میرے پتر شہزادہ دنیا تو جا رہا وے تسی گھوڑیاں دیاں سما نال میرے پتر نو پہ روند دیو پیچھے ہو جاؤ میں اپنے شہزادے نال آخری گلاں کر لواں امام نے جدو دبکا ماریا علی دا پتر للکاریا ظالم ایک پاسے ہو گئے امام نے جدو ویکھیا شہزادے دے جسم دے ٹکڑے ٹکڑے ہوئے پینے پرزے ہوئے پینے شہزادہ آخری ہچکیاں پیا لیندا ہے شہزادہ تڑپدا پیا سسکیاں لیندا پیا زلفاں گردو غبار نالے اٹیاں ہویاں چہرے تے گردو غبار پیا ہویا امام دی 56 یا 55 سال عمر سارے سر دے وال سفید نہیں کالے نے داڑھی دے وال کالے نے اپنے پتر نو جدو انج کٹھیاں کر کے جسم دے ٹکڑیاں نو قریب کیتا چولی دے قریب سر اقدس رکھیا فرمایا وے میرے جوان پترا آخری گلاں کر لے وے آپ باپ دے سینے نال لگ جاؤ کوئی گل اخیری کر لے جدو کوئی بندہ دنیا تو جاندا ہوے رشتہ دار کول پیندے نے ماواں پوچھدیاں نے پترا جاندی واری کوئی اخیری گل امام تڑپ کے
گل کر لے شہزادے دے چہرے نو چومدے نے زلفاں سنواردے نے شہزادے دے گرد و غبار نو صاف کردے نے اولاداں والیو چھوٹے چھوٹے پتراں نو بندہ پال کے جوان کردا وے امام دا نوجوان پتر جدو دنیا تو جان لگی ہے اوے کمر نہیں ٹوٹ گئی ہوے گی امام دی فرمایا شہزادیا کوئی اخیری گل کر لے امام دا منگا ٹھل لیا شہزادہ علی اکبر نے باپ والے آخری باری ویکھیا پلکاں دے بوئے بند کر لے امام نے موڈیاں تو کپڑا تھلے بچھا لیا شہزادے دے جسم دے ٹکڑیاں نو گٹھڑی وچ بن لیا گٹھڑی امام جدو چک دے نے اوے چکی نہیں جاندی امام تو چکی نہیں جاندی اولاداں والیو پتراں دے جنازے چک کے کھڑے ہون گے پتران دے جنازے چکے کھڑے ہون گے وقت تھوڑا یار پتران دے جنازے چکے کھڑے ہون گے ایک گٹھڑی چک گئی امام نے جدو موڈیاں تے رکھی ہوے گی آسماناں دے فرشتے کھول کے حوراں تڑپیاں ہون گیاں فرشتے چیخے ہون گے مولا تیرے نبی دا دوترا وے تیرے نبی دا نواسا وے جدو گٹھڑی چک دے نے چکی نہیں جاندی امام فرماندے نے پترا ساری زندگی کدی تنگ نہ کیتائی اج کی گلے باپ تو چکیا نہیں پیا جاندا زبان حال شہزادے دے جسم مقدس چو زبان حال اے جواب آیا ہوئے گا ابو جی شہزادہ تے او ہئیے پر جوان پتران دیاں لاشاں چکنیاں سوکھیاں نہیں حسین و طاقت مک گئی ہے اج تیرے پتر دے جسم دے ٹکڑے چلے نے امام جدو اپنے شہزادے نو چکیے خیمیاں دے قریب ٹر گئے خیمیاں جو سیدہ سکینہ باہر آئیاں دوڑ کے ابو جی میرے ویر دی خیر ہوے گٹھڑی خیمیاں وچ رکھ دتی سیدہ زینب دوڑ کے آئیوں شہزادہ شہید ہو گیا انا للہ و انا الیہ راجعون سیدہ سکینہ قریب آئیوں اپنے ویر دے لاش دے ٹکڑیاں نو اپنے سینے نال لا کے روندی ہے پئی قیامت صغریٰ دا عالم بپائے وے تین دن دے ترے آئے سیدی ہویاں سب دیاں خشک زباناں پھر بھی ود ود جانا دتیاں اے نہ غازی شیر جواناں شالا وچھڑن نہ ویر کسے دے تے نہ ہون نمانیاں پینا جس پین دا ویر نہیں کوئی اس کی دنیا تو لینا سیدہ سکینہ رو رہیاں نے سیدہ زینب پھپھی رو رہی ہے جدو گٹھڑی گٹھڑی کھل گئی شبیہ مصطفیٰ دا چہرہ پھپھی زینب نے اٹھا لیا اہل بیت دی محبت اکھاں دی رم جھم سامن دی چڑی لانا لیا جدو شبیہ مصطفیٰ دے سر اقدس نو اٹھا کے سیدہ زینب نے اپنی گودی وچ رکھیا چھوٹے جے پتیجے نو پالیا سی اوے جوان کی تازی قبرو کر کے یزید دیاں تلواراں اگے رکھ دیتا مالکا تیری مرضی او ہے حسین دی مرضی جدو شہزادے دے چہرے نو صاف کیتا گرد و غبار نو صاف کیتا زلفاں صاف کیتیاں پیار کیتا وے وفادار بھتیجا وے ذرا بولتے سہی وے میں چوم لاواں زلف زنجیر تیری مینوں اپنے بچڑے نہیں یاد رہنے نہیں بھولنی اکبری تصویر تیری بس یارو وقت دامن چ گنجائش نہیں دعا کرنا مالکا بڑے گناہگار لوگ ہیں کربلا دے شہیداں دا ذکر کر کے جڑے آنسواں دی دولت ہے نا مولا انہاں نو ساڈے واسطے ذریعہ نجات بنا دیں ذریعہ شفاعت بنا دیں ذریعہ بخشش بنا دیں ساڈی قبر بھی اہل بیت دے نور دے نال منور کر دیں تے ساڈا حشر بھی منور کر دیں اللہ سانو سارے نو عمل کرنے دی توفیق عطا فرمائے یار زندہ صحبت باقی وما علینا الا البلاغ